سلیم نے انج پتر نو ہتھاں تے اٹھایا تے پتر گیا وے تے دکھ بڑا انا للہ پیاں پڑھ دیاں نے انج پتر نو ایک جگہ تے لٹایا تے جدو پتر نو لٹا کے کپڑا پایا اور شام دیاں اذاناں بلند ہویاں نے پتہ چل گیا وے کہ ابو طلحہ دے آن دا ٹائم ہو گیا وے میرا سر دا تاج اج کر آ رہا وے ایک پاسے پتر دی وفات تے دوسرے پاسے آمینہ دلال دی حدیث یاد آ جاندی ہے میرے پیغمبر دی حدیث او مسلمانوں اے نبی دے جانی سار نے او جتے نبی دی گل آ جاوے او تے پترام دی پروانی کر دے او جتے آمینہ دلال دی گل آ جاوے او تے جان تے مال دے اولاد دی پروانی کر دے او مسلمانوں سلیم شام دیاں اذاناں بلند ہویاں نے انج اچھے کپڑے غسل کر کے اپنے آپ نو تیار کیتا وے اور میں کہنا تیری عظمت نو سلام اور ایک پاسے دل دا ٹکڑا دنیا تو ٹر گیا تے غسل کر کے انج چنگا لباس پہنے آوے اور میرے کملی والے نبی نے آکھیا مسلمانوں میں اپنی ماما پہنانوں پیغام دینا چاہنا وا اے میرے نبی دا فرمان او جدو شام دا ویلا ہو جاوے نا او تیرے خاون دے آن دا ٹائم ہو جاوے نا تے چنگا لباس پہنے آ کر اور چنگے کپڑے پہنے آ کر ان دی وجہ اے وے اے غریب سارا دن اور تکے کر کے مزدوریاں کر کے آن والا اور پتہ نہیں بار کنے کو تکے کھا کے آیا ہے اور سارا دن لوگاں دیاں گالیاں برداشت کر کے اور سارا دن مزدوریاں کر کے اور سارا دن اٹھاں چک کے اور سارا دن نوکریاں کر کے جدو شام نو تھکیا ٹوٹیا کر آندا وے تے اچھی طرح اپنے خاوند دا استقبال کریا کر اور مسلمانوں ادھر پتر دی وفات تے چنگے کپڑے پہنے نے تیار کیتا تے باہروں دروازہ کھڑکیا آکھیا مندق الباب کون ہے دروازے تے آن والا آکھیا سلیم میں تیرا خاوند ابو طلحہ آیا ہاں انج دروازہ کھولیا ہائے او کیسا منظر ہوئے گا دروازہ کھولیا ابو طلحہ دیاں نظرہ پئیاں سلیم نے چنگے کپڑے پائے نے مسکرا کے کہندے نے سلیم انج لگدا جویں اللہ نے ساڈے پتر نو شفاواں عطا کر دتیاں نے او مسلمانوں اوے کیسا اس ماں دا دل ہوئے گا اور دل اندر پتر گا گام میں پتر دا دکھ رکھے اب تیار ہویاں نے اور ویکھو اے خامد نو پریشان کرن والی ہے اے خامد نو تانے دین والی ہے اور ویکھ